ایک دن زندگی دی گڈی رک جانی تے زندگی مک جانی، ختم ہو جانی ہر شے تے رہنا ہے ایک نام علی دے بچیاں دا۔ میں حدیث پاک میں تھوڑا پیش کی تھی نا کہ اللہ دے نبی علیہ السلام نے ارشاد فرمایا کل بروز قیامت سارے تعلق رشتے ناتے ختم ہو جان گے لیکن میری آل دا رشتہ تے ناتا باقی رہے گا۔ تو علی دے بچیاں دا ذکر باقی رہے گا، علی دے بچیاں دا نام باقی رہے گا، ہیں جی۔ تے پھر حدیث پاک دے مفہوم نو بیان کیتا گیا، شاعر نے بڑی خوبصورت ترجمانی کی ہے، ہیں جی۔ دو جگ تے احسان علی دے بچیاں دا، دو جگ تے احسان علی دے بچیاں دا، دو جگ تے احسان علی دے بچیاں دا، کلمہ تے قرآن علی دے بچیاں دا، کلمہ تے قرآن، ثانی آل نبی دا کوئی آیا نہیں، ثانی آل نبی دا کوئی آیا نہیں، رب نے اینا ورگا ہور بنایا نہیں، ثانی آل نبی دا آیا نہیں، ثانی آل نبی دا آیا نہیں، رب نے اینا ورگا ہور بنایا نہیں، ہے جگ تو وکھرا شان علی دیا بچیاں دا، ہے جگ تو وکھرا شان علی دیا بچیاں دا، دو جگ تے احسان علی دیا بچیاں دا، کلمہ تے قرآن علی دیا بچیاں دا، کلمہ تے قرآن، ذکر تے کریے پیر علی دے بچیاں دا، ذکر تے کریے پیر علی دے بچیاں دا، کرم خدا اقبال ازل و سچیاں دا، کرم خدا اقبال ازل و سچیاں دا، دکھ نال تیرا فرمان علی دے بچیاں دا، دکھ نال تیرا فرمان علی دے بچیاں دا، دکھ دیتا ہے تال، دکھ دیتا ہے تال، دکھ دیتا ہے تال، فرمان علی دے بچیاں دا، دو جگ تے احسان علی دے بچیاں